جناب محترم، محفل میلاد مصطفیٰ منعقد ہے اور تمامی احباب تشریف فرما ہو۔ بڑی خوشی ہو رہی ہے۔ میں اک کار ڈرائیور ہاں تے یوٹیوبر ہاں، ایڈا وڈا نہ نعت خوان تے نہ کوئی ایڈا وڈا شعر پڑھن والا۔ بھائی عثمان سمیع نے مینوں کھڑا کر دتا ہے تے میں دو چار شعر پڑھنے۔ اگر تہانوں پسند آ جاون تے زیادہ کوئی ہور شے نہیں چاہیدی، صرف سبحان اللہ دی داد چاہیدی۔ اک واری پکا کے آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ تہاڈیاں جوانیاں سلامت رکھے۔ تے ایہو جہے ذکراں دے اندر ہر عام بندہ نہیں آ سکدا، اوہی آوندا ہے جنوں ادھر بھیجیا جاندا ہے۔ تسی آ گئے ہو تے جناب محترم، کچھ لوگ آون دے باوجود غیر حاضر بیٹھے، انہاں نوں میں دعوت فکر دے رہیا، حاضر ہو کے بہو، اک نعرہ لاؤ، چار شعر ہون گے تے چار شعر بامقصد ہون گے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ لے بھئی، اللہ اکبر آکھن نال دل دا مرض نہیں لگدا جے، 33 مرتبہ روزانہ آکھیا کرو، نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ ایہہ ذکر جیہڑا ہن میں کروایا، ایہہ ذکر کرن نال گھر وچ بے برکتی نہیں آندی۔ نعرہ تحقیق۔ حق چار یار۔ اچا بولو، نعرہ تحقیق۔ حق چار یار۔ جیہڑا بندہ ایہہ نعرہ لیندا رہندا، ایمان دی حالت وچ مرے گا۔ نعرہ حیدری۔ یا علی۔ ایہہ وی ایسا نعرہ ہے، تسی جیہڑی جگہ تے مرضی لا دیو، میدان کوئی جت نہیں سکدا۔ نعرہ حیدری۔ یا علی۔ اچا نعرہ حیدری۔ یا علی۔ کافی دیر دا آیا ہویا تے ذوق ویکھ رہیا، ذوق ہے ماشاءاللہ۔ میں بڑا شکر گزار ہاں حافظ محمد سجاد صاحب دا، بھائی محمد عثمان سمیع صاحب اور دیگر احباب جتنے کہ تشریف فرما نے، تے جیہڑے اج دے بانی محفل نے، جنہاں دا میں نام نہیں جاندا، او مالک جاندے نے۔ بے شک۔ میں ہن اپنی حاضری شروع کر رہیا، حمد باری تعالیٰ توں میں اپنی حاضری دا آغاز کر رہیا۔ قل ھو اللہ احد۔ ایہہ سورت اس موقع تے اتری ہے جدوں یہودیاں نے آکھیا کہ جیہڑے کافر نے انہاں دے بتاں دے نام نے لات، عزیٰ، منات، بھئی جیہڑا لا ہے، ایہدا پیو ہے، ایہدی ماں ہے۔ نبی اکرم نوں انہاں نے عرض کیتی کہ تسی وی اپنے رب دا شجرہ نسب دسو، ایہدا باپ کون ہے، ماں کون ہے۔ سید پیر ناصر شاہ صاحب نے ایہدی ترجمانی کیتی پنجابی زبان وچ، میں پیش کرنا چاہ رہیا، اک واری فیر آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ کہ خدا میرا نیندر تے سستی توں پاک ہے، او ہے وحدہ او ازل توں ای طاق ہے۔ سبحان اللہ۔ خدا میرا نیندر تے سستی توں پاک ہے، او ہے وحدہ او ازل توں ای طاق ہے۔ نہ اکدا نہ تھکدا نہ ہوندا بیمار ہے، او اونگھن توں وی پاک پروردگار ہے۔ سبحان اللہ۔ اکدا نہ تھکدا نہ ہوندا بیمار ہے، او اونگھن توں وی پاک پروردگار ہے۔ نہ او دشمنی دے کدی روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے۔ اوہدے نیڑے آوے نہ سختی نہ نرمی، نہ خشکی نہ بادی، نہ سردی نہ گرمی۔ سبحان اللہ۔ اوہدے نیڑے آوے نہ سختی نہ نرمی، نہ خشکی نہ بادی، نہ سردی نہ گرمی۔ یار بولو صحیح، نہ خشکی نہ بادی، نہ سردی نہ گرمی۔ او اونگھن توں پاک اے، او صورت توں پاک اے، او میک اپ نہیں کردا۔ کسے نال بہہ کے او گپ شپ نہیں کردا۔ نہ بڈھا نہ بچہ نہ کوئی اوہدا جی اے، تے مڑ مینوں دسو خدا کردا کی اے؟ سبحان اللہ۔ ماشاءاللہ استاد جی، ماشاءاللہ۔ قاری صاحب، خدا کچھ نہ کوئی تاں کم کردا ہے نا۔ بے شک۔ اگے پیر صاحب جواب دیندے نے کہ اوہنوں اوہدی سونہہ اے، کسے دا وی غم نہیں، سوائے اس دے ناصر کوئی ہور کم نہیں۔ بے شک۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، سوہنے محمد تے گل دا۔ سبحان اللہ۔ ایہو حرف آخر، ایہو۔ بھئی تہاڈے ذوق نوں سلام ہے۔ بالکل میرے دو شعر رہ گئے اور درود پاک دے حوالے نال شعر ہے کہ مجلس جیہڑا وکیلاں دی روے کردا، سکھن واسطے اوہنوں قانون ملدا۔ سکھن واسطے اوہنوں قانون ملدا۔ بہندا شاعراں ادیباں دے وچ جیہڑا، اوہنوں شعر یا کوئی مضمون ملدا۔ تے سودا جدوں پنساری توں جا لئیے، ہنگ سونف جوین تے لون ملدا۔ ہووے کول موبائل درود والا، سدھا تیر مدینے جا فون ملدا۔ سبحان اللہ۔ کول موبائل درود والا، سدھا تیر مدینے جا فون ملدا۔ ناصر شاہ، زمانہ میں ویکھیا اے، صرف نبی تے علی دا خون ملدا۔ سبحان اللہ۔ بالکل میں آخری شعراں دی طرف جا رہیا کیونکہ میں زیادہ لما ٹائم نہیں لینا چاہ رہیا اور دو شعر ہی ہون گے۔ تھوڑا ذوق ہے نا جی، فیر آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ نقیب محفل بڑی اچھی نقابت کر رہے ہیں، میں نقیب تے ایڈا نہیں ہاں، بہرحال سمجھا کے شعر پڑھن دا عادی ہاں کہ ویکھ او سب دے گن لیندا ہے۔ سبحان اللہ۔ قطرہ قطرہ پن لیندا ہے، تے جنوں کول بلانا چاہوے، آپے ہی سوہنا چن لیندا۔ سبحان اللہ۔ کول بلانا چاہوے، آپے ہی سوہنا چن لیندا ہے۔ اک واری منہ تے مسکراہٹ سجا کے، سرکار دو عالم دی آمد آمد ہے، منہ تے مسکراہٹ سجا کے آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہایت ہی آخری شعر پڑھنا چاہ رہیا پاک علی دی شان ہے، اس توں بعد اجازت ہے۔ اک آکھدے نے جی اللہ کو مانو، میں فرقہ واریت تے گل نہیں کر رہیا، صرف اللہ دے منن نال گل نہیں بندی۔ اوہ جنت دے دروازے تے جا کے کھڑا ہو گیا۔ اوہنوں فرشتیاں نے ڈک لیا۔ جیہڑی فرشتیاں نے گل کیتی تے جیہڑی اس ملا نے گل کیتی، ایہہ شعر وچ ہے، تے تسی سماعت کرو، ان شاء اللہ تعالیٰ دل راضی ہو جاسی۔ کہ ملا آکھیا فرشتیاں نوں کہ میرا جنت وچ پلاٹ ہے، میں رب رب کر کے ہر ویلے کیتا اپنے نام الاٹ ہے۔ اوتھوں اوہنوں موڑیا فرشتیاں نے، اوہدے منہ تے مار کے، یار بولو تو سہی، اوہدے منہ تے مار کے چاٹ ہے۔ چاٹ ہے۔ سبحان اللہ۔ ٹر جا سدھا دوزخاں نوں، تیرا علی والا ٹوکن شارٹ۔ شارٹ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیرا علی والا۔ قاری صاحب، تہاڈی نذر کرنا چاہ رہے علی پاک دی شان وچ کہ علی سے دشمنی کر کے، اک واری فیر آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اک واری فیر آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اتنا ذوق والے تسی بندے ہو، واللہ باللہ تاللہ قسم ہے جی، میں حلفیاً گل کردا پیا، تہاڈے چ کھڑا ہو کے پڑھن واسطے دل کر رہیا، لیکن شعر بالکل ہی آخری پاک علی دی شان وچ۔ اک واری فیر آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ علی سے دشمنی کر کے نہ عبادت پامال کر، حج کیسے ہوگا، کچھ تو خیال کر۔ علی کا بغض سینے میں لے کر کرتے ہو طواف کعبہ، کعبے کو چکر دیتے ہو چکر نکال کر۔ سبحان اللہ۔ چکر دیتے ہو چکر نکال کر۔ سبحان اللہ۔ اور نعت خوان جیہڑے ساڈے عظیم ملک پاکستان دے عظیم ثنا خوان نیں، انہاں دی نذر، بالکل نعت دے حوالے نال تہانوں ذوق آ جائے گا کہ تیرے چمن گے قدم بلندیاں نوں، قدم آقا دے چم کے بلند ہو جا۔ اوئے سودا لویں نہ کل دکان اتوں، توں وی سجنا عشق پسند ہو جا۔ تے جو کہندی اے پئی کہوے دنیا، بس آقا دا توں پابند ہو جا۔ سبحان اللہ۔ گانے سن سن ہویا بیمار پھردا ایں، آ جا نعت سن کے صحت مند ہو جا۔ سبحان اللہ۔ جناب محترم، میری حاضری اتھے تک ہی ہے۔ محمد علی خضر میرا نام ہے، نقابت دے نال میرا وی تھوڑا جیہا ہے اٹیچمنٹ ہے، فیر کدی موقع ملیا ان شاء اللہ تعالیٰ گلاں ہون گیاں۔ تے تہاڈا ذوق چیک کر کے تہاڈے واسطے دعا کردا پیا، مالکا، اودوں پتراں دے چھٹے مارے نیں، اج اک نکا جیہا چھٹا ایتھے مار چا۔ سبحان۔ اولاد بیٹھن، اولاد نرینہ عطا۔ سبحان اللہ۔ اک نعرہ لاؤ تے ثنا خوان سنو، نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ سارے بولو نا میرا ویر، نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ تحقیق۔ حق چاریا۔ نعرہ حیدری۔ یا علی۔ دنیا دے رہبر ہک پاسے، صدیق دا مرشد ہک پاسے۔ سبحان۔ جنہاں سبحان اللہ آکھنی ہو جاون ہک پاسے، تے جنہاں نہیں آکھنی ہو جاون ہک پاسے، ایہہ پاسا وی اکو ای چنگا تے دوویں ہتھ چا کے آکھو نا سبحان۔ سبحان اللہ۔ کلام پڑھنا نہیں چاہ رہیا، ساڈے ذوق دی پاروں۔ نعرہ لاؤ، نعرہ حیدری۔ یا علی۔ چمن چمن، کلی کلی۔ علی، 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 علی۔ محترم، نہایت ادب دے نال کیہڑے سنا؟ جناب، میں گزارش کردا بھائی حیدر علی صاحب نوں، آپ آون، تسی خود آؤ، جناب نوں دعوت دیو، میری حاضری ہو چکی ہے۔ سر جی، کلام سنا دیو، مہربانی۔ اچھا پڑھ رہے نیں، اللہ پاک تہاڈے ذوق نوں سلامت رکھے۔ جنہاں نے محفل کرائی، اللہ پاک انہاں دی کاوش نوں اپنی آمین۔